جنگ پیا کردا ہا اس دا ہاتھ قبضہ تلوار تے آئے میری نظر جوان دے ہاتھ پہ گئی میں کہ جندہ ہاتھ ڈا سونا ہے اللہ جانے آپ کے ڈا سونا ہو سی آدم ہاتھ جوڑ کے کہ جوان اللہ دنا ایک لاجا گھوڑا روک تے زیارت کروا او جوانا او آدھا چہرے تو نقاب شاہت آیا سا ماتم کر کے آدھا تو راج راج ویکھ میرے ویکھن آلی مدینے آدھا اللہ جانے سگرہ کے لگ دیا سو تبے تے چڑھ گیا دا سگرہ میں نو معاف کرے میں سیرا کوئی نہیں پایا سیدہ دے سگرہ بھیرا سیرا کوئی نہیں بھلا انہیں مرونیا موقع میں نہ پڑا رونا لے آخری مکانے جھولیاں پھیلا بوے آئے کوئی تا میری مجلس سے جبے اولاد ہی بیٹھے ہو سو میری مرضی بن گئی ہوں دا وین پڑا جڑی 6 مہینیاں دا پوتر لے کے اکبر دی لاج دے کول بھج دی ودی ہاں ماتمی جوانوں مرونیا موقع میں نہ پڑا 7ویں نمبر تے رباب آئیے کلی نہیں آئی اصغر نو چاہ کے اکبر دے سینے تے سمایا ہے وین کر کے پیا دیے تیرے پھال برچھیدہ آج مولا پاؤندا میرا ہوندہ پتار جوانے ایک ہے بیمار بھی آسان چھوٹا ای گال دبو عرمانے وین کر کے آدھیے تو نام ڈسا آؤ بھائی وین پڑھئے جس دا دل دکھے معافی سارے مجمع کے معافی اوکھے لفظیں اوکھی داستان شروع ہو گئی دعا منگو انشاءاللہ کسے بہن دے سامنے کسے دا مسئلہ دا بھیرا نہ مرے آؤ مکان دے لویے کہ جاواں سیدن پیادن حبیب رضا دعا مانگ جے ٹر بھی پوے تو انشاءاللہ پردیس اچھ نہ ٹرے جوان آؤ ساڑھیاں بہنا گوندل صاحب ساڑھیاں دھیاں علم تھلے سجدے کر کے دین مولا اڈی کدوں چڑھ سی جدو میرا ویر جوانی چڑھ سی میرا اللہ اڈی کدو چڑھ سی جدو میں بھیرا دے سر تے سیرا ویکسا میرا اللہ اڈی کدو چڑھ سی جدو میں بھیرا دے ہاتھ تے گانا برسا منڈی بہاؤدین اچ پورے ملک پاکستان دا مجمع بہنا نو لے کے دھیاں نو لے کے گلیاں نو لے کے بازار اچ روندے تا اس تو پایا مقدر شبیر دیا دھیاں دا اور جنہ دے بھیراواں دے سہریاں دے گھوڑے بھج گئے جنہ دے ویراں دے گانیاں دے گھوڑے بھج گئے صدقہ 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 ماما کول بہنا کول پھپیاں کول او ماں کول جائے 18 سال برکھیں چھو اوکھا پالے اور جواناں اس جوان دی جتی نہ صدقہ جوان یا مانو شبیر پتر نو لٹائے اکبر دے سینے تے ہتھ رات باندھی پئیے ماں بہدی پئیے ساریاں مستورات دی نگاہ اکبر دے چہرے تے اکبر دے سجے حسین کھبے اکبر دی ماں حسین دا جگر تے ہتھے علی دی دھی دی مرزا صاحب نگاہ پئیے انشاءاللہ اس غم دے سوا کوئی غم نہ ویکھو علی دی دھی تو اڑیاں عزتہ محفوظ رکھے ایو بی بی حسین دے ہاتھ تے ہاتھ رکھے آئے اچارنی علی دی دھی رو کے آدھی زہرہ دا جایا زہرہ دا جایا زہرہ دا جایا اللہ بسایا اکبر دشینے تو ذرا ہاتھ اٹھا چاہ
تو ذرا ہاتھ اٹھا جا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا بھائی وسیم عباس علی دی دی تیرا اور وقت بلند فرماوے ممبر گوائے جڑا ماں ڈٹھے جو میرے پتر دے جگر تے شبیر دا ہاتھ ہے اللہ گوائے علی دی دی وین کر کے دیئے میں حامل سا تو برچ کر گے میں حامل سا تو برچ کر گے اپنے نہ ڈھک دیتا غازی بلا چا اپنے نہ ڈھک دے غازی بلا چا میرا بھیرا جواناؤ پڑھا بین اجازت وسیم عباس اجازت سارے جوانہ دی اور ملک پاکستان دا مجمع دیو اجازت کوئی مرد ہے تو مر جائے سیدہ دا اکبر جی بابا اکبر میرے نال تعاون کر بابا کیڑا تعاون سیدہ دا اکبر میں تیرے سینے چو برچی دا پھل چھکنا ہے اکبر میرے نال وعدہ کر جدہ میں پھل چھکاں اکبر ہلے نہیں اکبر آدھا بابا آج کچھ اپنی منوا آج کچھ میری مان شبیر آدھا اکبر تیری کیڑی منا اکبر آدھا بابا آج داد ابراہیم نو بلا آج اسماعیل نو بلا نالے انو آکھ تیری ماں وے کے مر گئی آئی میری کول بیٹھی ہے تیری وے کے مر گئی آئی میری کول بیٹھی ہوئی ہے اللہ دی عزت دی قسم ہے اکبر ہلے نہیں اکبر آدھا بابا تو فخر عیسیٰ ہے میں فخر عیسیٰ دا پترا بابا نہ تو اکھاں تے پٹی بن نہ میرے ہاتھ تے پیر بن بابا جی میں دل دیا آج نبی پہ دینی اللہ دی قسم ہے شبیر اکبر دے سینے تے جانو رکھیا ہے اور جوانا نہ دے علی پاڑ کے بطول دے پتر برچی اچھا پھل پایا ہے ہلاوہ دیتا میں ممبر دی قسم کربلا دی زمین حل گئی ہے اکبر آدھا بابا گوار امی میں نہیں ہلیا زمین حل گئی ہے او جوانا و شبیر نعرہ تکبیر بلند کیتا ہے اکبر دا سینے جو برشی چھکی ہے اکبر دا جگر کپی کے باہر آیا ہے 4 سال دی بہن وسیم عباس کیری گلا کی ہے مکالہ کپڑے میں کو پوا جا مکالہ کپڑے میں کو پوا جا میڈا ویر مر گیا میڈا دور لاچا میڈا ویر اللہ راضی انہیں آخری مکان ان میں آخری وین پردہ اس آل ممبر توے کو تو اکو اکبر دا گانا نظر آسی ہو سکتا ہے کہیں دی زندگی دی آخری مجلس ہوئے جھولیاں پھیلا بوے آئے شرم نہ کرے جڑا میں آقا تڑا تابوت آوے پہلے نہ آوے مگر میں پہلے گل کرنا چاہنا ساڑھے جھنگ دے علاقے دا رواج اللہ نہ کرے کسے بہن دا بد نصیب ڈیل جوان بھیرا مر جاوے غسل ملدہ روے بہن روندی راندی ہے کفن ملدہ روے بہن روندی راندی ہے او منڈی دے ماتمیوں جڑا جنازہ تیار ہو جاوے اللہ جانے بہن سیرہ کتھو بنوائی ودی ہوندی ہے موئے بھرا دے متھے تے سیرہ پاندی ہے اپنا پلو بھرا دے کفنال بننے لگ پاندی ہے برادری نو منت کر کے آدھیے نہ کھو میرے نال بولے اینے آکو بہن لاغ منگن ماتم جائزے تیرے مذہب چا جی بابا میں لاکھ وریا تھا ان مرو تے بھامیں بچو آخری وینے جڑا سیادہ پھال کڑیا ہے ممبا دی قسم میں پھال کلا نہیں آیا اکبر دا جگر لیلا دے سامنے باہر آیا ہے سکینہ بھاج پئیے مدینے دمو کر کے آدھیے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے اکبر دے ملنے دیا تانگا لاچا اکبر دے ملنے ہو ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے سغرا کو آکھے سغرا کو آکھو اکبر دے ملنے دیا تانگا لاچا ادھا رہو ہون میری سین سغرا دا تابوت بی بی آج برآمد کرو آج بھین تے پھرا دی چھیکڑی ملاقات کرواویے جین دے مذہب ماتم جے دے آرہو ہون میری سین سغرا دا
ताबूत बीबियां च बरामद करो। आज भैन ते फिरा दी छेकड़ी मुलाकात करवावीए जेंदे मजहब च मातम जे दे सिर ते मातम दा पुरसा पेश करिया है। सकीना मदीने तो मुंह करके आदि वने कोई मदीने वने कोई मदीने सुगरा को आके सुगरा अकबर दे मिलने दे तांगल सारे वेखो भैन फिरा दे ताबूत भरल देन हबीब रजा ओ भैन दे फिरा दे ताबूत दी मुलाकात पई होंदी है। हुण कबूलियत दा टाइम है भैन करके आदि आई वने कोई मदीने वने कोई मदीने सुगरा को आके ओ पाकिस्तान दे लोगो ओ आज भैन दे फिरा दे जनाजा कोई हुसैन दे अकबर मोढ़ा देवो हुसैन तुझी वेट करके दिया बंजा कोई मदीने बंजा कोई मदीने सुगरा को आके अकबर नहीं बनला तांगा ओ मातम करने वाले जवानों एक बारी दुआ मंगो जिवें आज जनाजे मिल गए उस वेले आवे जड़ा फल कटदा पिया जड़ा सैयदा दाए सुगरा मैं गरीब जड़ा याद है मेरी अल्लाह हुण तरा दिए बहन करके आदि है वने कोई मदीने वने कोई मदीने सुगरा को अकबर दे मिलने दे तांगा लाजा मातम हुसैन अकबर दे मिलने दे तांगा लाजा अकबर दे मिलने दे तांगा लाजा दी बाबा मलक मेरी आका हबीब रजा आखिर ते अकबर दी मां आई है काम केड़ा कीता है अकबर दा खून चाह के चिट्टियां वाला ते मलना शुरू कीता है लैला वैन करके आदि वने कोई मदीने